حضرت سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالی آپ فرماندے نے پوئے باج فقیراں کسے نہیں ماریا ہزار کتاباں پڑھیاں اے ظالم نفس نا مردا میرے نال کھوئے سے ہزار کتاباں پی ایچ ڈی سکالر بن گئے ڈاکٹر بن گئے انجینئر بن گئے وکیل بن گئے شیخ الحدیث شیخ القرآن بن گئے بڑے بڑے عالم مفتی تے مجتہد بن گئے مگر سے ہزار کتاباں پڑھیاں اندر دار